बिस्मिल्लाह रहमान रहीम नन व मुंग खबर कहूँ द सोयल विंग बारे के मुंग परुन चिकम फूड कंजम कड़े दे इनगल्फ कड़े दे द अगे सना से डाइजेशन पर ओरल कैविटी की ओक मंग हुई सना से डाइजेशन द दे द मेसेटर टेम्पोरेलस मसल द टीथ पर जरिया वाल निकी और सर डाइजेशन चिकम तो मंग केमिकल डाइजेशन हुए आगद सलाई वरी ग्लैंड ना चिकम सलाई व खारिजी की दहागे पजरिया बांधे और वह सरद इबनर ग्लैंड न चिकम लिंगुअल लाइफेस खारिजी की दहागे पजरिया बांधे डाइजेशन उशी आफ्टर डाइजेशन जमंग चिकम फूड दे दा यो सॉफ्ट बाल तक कन्वर्ट शी दैट बाल इज कॉल्ड एज बोलस चे हागे तमंग बोलस वे ले दे उस कल चे द बोलस फॉर्मेशन उशी नो द आगे न बाद द बोलस चे दे द मंग स्वेलो कौ द मंग तेरो द तेरावलो चे कम अमल दे दे अमल ता मंग स्वेलोइंग वायु औ दे ते यो बल नुम हुम वेलिशी दैट इज कॉल्ड एज डेग्लोटेशन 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 और तो हुम वेलिशी डेग्लोटेशन यो दा से अमल दे चे पहागे कि जमंग दा कम खुराक ते दा मूवमेंट कई द ओरल कैविटी न तर द स्टमक का पोरे बदीजी प स्टमक के दन बद द स्टोरेज की दे अल दगे स्टोर की द दब मूवमेंट की नो जमंगा पर डाइजेस्टिव सिस्टम के द फूड चिक मूवमेंट दे यो मूवमेंट दे ग्लोटेशन दे बल यो मूवमेंट मंग डिस्कस को दैट इज कॉल्ड पेरिस्टाइलिसिस यो मंग पेरिस्टाइलिसिस बारे की खबर को नो मंग सर यो दे स्वेलोइंग या दे ग्लोटेशन द अवलनी मूवमेंट दे चे आग स्टार्ट की गई द ओरल कैविटी ना प ओरल कैविटी के चे कम टंग दे टंग द मूवमेंट स्टिमुलेट कई द टोलो नडुंबे आगे न बाद जमंग अगबूल स्लार्ड शी दिल ते की त्रॉट ता सत शिमंग फेरिंग्स वायु सबारा के चे मा पुरुन तास तो वेले उचे दा योदा सी पार्ट ते जमंग द बॉडी चे हुम द डाइजेस्टिव सिस्टम ही सदा और हुम द रिस्पायरेटरी सिस्टम ही सदा यानी दे पर रिस्पायरेशन की हुम हेल्प वर कई दे पर डाइजेशन की हुम हेल्प वर कई नो दिल तक चे कम जमंग बोलस ते जमंग द ओरल कैविटी न बजी फेरेंक्स ता आउ द फेरेंक्स न बबिया द एसोफेगस पला रवान दे कम चे दिल तक यो लॉन्ग तकरीबन 10 टू 12 इंच लॉन्ग ट्यूब दे द अगली ट्यूब पला रवान दे बदल तक रही स्टमक ता पर स्टमक की बस स्टोर की गी पर स्टमक की बाद द स्टोरेज सारा सारा द डाइजेशन की गी उ द डाइजेशन न बाद बदे लिक्विड फॉर्म तक कन्वर्ट की गी चे तब मंग कायम वायु क्लियर दे नुजमंग चे कम स्वेलोइंग दे दा युदा सी प्रोसेस दे चे पहागे के इट इज अ प्रोसेस विच इन्वॉल्व चे पहागे की मंग सरा कीगी सचल कीगी पहागे की मंग सरा चे कम बोलस दे मूवमेंट ऑफ बोलस विच इन्वॉल्व मूवमेंट ऑफ बोलस बोलस सशेरे बोलस सॉफ्ट बाल लाइक मटेरियल दे या सॉफ्ट राउंड मास दे द खुराक कम खुराक चिमंगा खोले ले दे मूवमेंट ऑफ बोलस फ्रॉम ओरल कैविटी द ओरल कैविटी ना द ओरल कैविटी ना बजी चाता टू एसोफेगस एसोफेगस तब बजी एंड देन इनटू द स्टमक एंड देन इनटू द स्टमक आगे न बाद बबिया चर तजी द आगे न बाद बबिया जमंग सर दी स्टमक ता पर स्टमक के बाद द स्टोरेज ऑफ फर्दर डाइजेशन की नो दे प्रोसेस तो चे कम प्रोसेस के जमंग सर बोलस मूवमेंट कई द ओरल कैविटी ना इसोफेगस तो बिया द इसोफेगस न स्टमक तजी दे प्रोसेस द डेग्लोटेशन या स्वेलोइंग वेलिश उस द स्वेलोइंग द असंतिया द पर किताब जमंग प थ्री डिफरेंट स्टेजेस की डिवाइड करे दे दमंग ची कम स्वेलोइंग दे नो दा दिल तो ब्रेन के दो रीजन दी चे यो तवी रिशी मेड्यूला ओब्लोंगेट आउ बल तो पोन्स वी रिशी नो द स्वेलोइंग ची कम प्रोसेस दे इट इज कंट्रोल्ड बाय मेड्यूला ओब्लोंगेटा मेड्यूला ओब्लोंगेटा आउ द मेड्यूला ओब्लोंगेटा सरा सरा एंड पोन्स पोन्स पर थ्रू बांधे जमंग चिकम द स्वेलोइंग द प्रोसेस दे दा कंट्रोल किए गए दिल तक डिफरेंट किस्म ला क्रेनियल नर्व्स दी जमंग प बॉडी के दो किस्म नर्व्स दी याद लरे यो स्पाइनल नर्व दी यो चिदे यो क्रेनियल नर्व दी क्रेनियल नर्व आगे दी चिकम जमंग द ब्रेन ने एराइज शिविरी द दिमाग ने एराइज शिविरी और द अपर रीजन डिफरेंट पार्ट्स ते लिदी औ यो दी स्पाइनल नर्व नो दल ते किसमंग द दे बैकबोन पर शावान दे स्पाइनल कार्ड दे द दे स्पाइनल कार्ड न चकम नर्व एराइज शी विदी दे द स्पाइनल नर्व होई नो जमन चकम द स्वेलोइंग प्रोसेस दे द प्रोसेस कंट्रोल की गी द मेड्यूला ओब्लोंगेट आउट द पोन्स न खुद दल ते किचकम नर्व ते लिदी दैट नर्व इज कॉल्ड एज क्रेनियल नर्व अगे तमंग क्रेनियल नर्व होई द्रे वाला चकम स्टेज इज दी द्रे वाला स्टेज इज मुख्तलिफ किस्म ल क्रेनियल नर्व ये कंट्रोल कई डिस्कस कउ लुमनी चकम जमन
څنګه سټیج دی نو دیٹ سټیج از کالډ ایز اورل سټیج سټیجز اف سوالوینګ یا فیزز اف سوالوینګ سټیجز ار فیزز اف سوالوینګ یو سټیج دی دیٹ از کالډ ایز دا اورل سټیج اورل سټیج هغه سټیج دی چې هغه په اورل کیویټی کې د بولس چې کوم موومنٹ دی هغه موومنٹ پکې کنټرول کیږي د سټیج تمنګ اورل سټیج وایو چې زمنګ په اورل کیویټی کې څنګه پروسس کیږي ऑल دیز پروسسز کمز ان اورل سټیج هغه په اورل سټیج کې کیږي د اورل سټیج نه بعد چې کله دا بولس بیا فیرنګس تلاړ شي نو هغه ځکه چې موږ سره فیرنجیل سټیج شروع کیږي فیرنجیل سٹیج کله چې بولس لاړ شي فیرنگس تا او بیا د فیرنگس نه چې کله دا بولس ایسوفیگس تا لاړ شي نو هغه ځای کې بیا موږ سره شروع کیږي ایسوفیجیل سٹیج ایسوفیجیل سٹیج الته کې ایسوفیجیل سٹیج شروع کیږي نو په دې درې واړو سٹیجز کې زمونږ د سوالوینګ چې کوم پروسس دی هغه پروسس کمپلیټ کیږي درې واړو چې کوم سٹیجز دی دا کنټرول کیږي د میډیولا اف لونګیټ او د پونس پترو باندې د کرینیل نرف په ذریعہ د کرینیل نرف پترو باندې د درې واړو ریجنز ته میسجز راځي او دغه میسجز چې کوم دی هغه زمنګ په دغه کې اورګنز کې دنه ډیفرنٹ فنکشنز پرفارم کوي او د ډیفرنٹ فنکشنز پرفارم کولو په نتیجه کې کم چې زمنګ په خله کې موجود بولسته یا په خله کې موجود کوم نوړې دا هغه د خلینا تر د سٹمک پورې حرکت کوي د خلینا تر د سٹمک پورې دي ون بای ون یو یو سٹیج ڈسکس کو اولنی چې کوم زمنګ سره سٹیج دی دیٹ از دا اورل سٹیج اورل سٹیج اورل سٹیج هغه سٹیج دی چې هغه والنٹری سٹیج دی اٹ از انڈر دا کنٹرول اف ویل ویش اف اورز زمنګ په کنٹرول کې دی یعنی ایم سی کیو راځي ایم سی کیو ځان سره لیکي چې which one of the following is the voluntary stage of swallowing which one of the following which one of the following is the voluntary stage of swallowing is the voluntary stage of swallowing kam yo zaman sara pa salor options by the other kadi pa age ki by oral stage pharyngeal stage esophageal stage none of these options by the kadi voluntary stage of swallowing padde ki correct chekam option deno that is the oral stage correct option is the oral stage answer besar is the oral stage yani oral stage aga stage de che aga voluntary process de aga zmang pa control ke de mang control kawli shu kana che zlam gwaadi node te rakhu che na gwaadi pa khla ki ala uraadu da sida kana no da aga stage de che da voluntary stage de da zmang pa control ke de mang de control kaw هو ورسره ورسره د دچې کوم مین کنټرولینګ سنټر دی نو هغه مین کنټرولینګ سنټر اف د میډولا او پونز دی میډولا او پونز دی یعنی منګه زمنګ ګوره د خپل لاسونه دی کنه دا منګه وخورا وخو لیکل کو حرکت کو نو حرکت منګ په خپل مرزه باندې کو خو د هغه باوجود زمنګ دا حرکت کنټرول کیږي د برین نه زمنګ حرکت کنټرول کیږي د برین نه نو هغه شان دي کی دا نوړې به موږ په خپل مرزه باندې تیرو خو بیا به موږ د کنټرولینګ سنټر سو پیدا به برین نه نو اورل سټیج هغه سټیج دی چې هغه ته موږ والنټری سټیج وایو اٹ از ا والنټری اینڈ فرست سټیج اف سوالوینګ والنټری اینڈ فرست سټیج اف swallowing voluntary stage de zamanga pa control ke de lumbani stage de the swallowing kar pa kis se kiyegi that involves movement of bolus from oral cavity into the oropharynx ya into the pharynx sirf hua hai om tik de involves movement of bolus from oral cavity into the pharynx zamang chikam pharynx de yani throat de oropharynx undi kare she the pharynx dri hi se de khayad narai dil de ke for example kamang dra ku chizmang sara you person de das mang mouth de پدی ماؤت کے دن دل تک یو آرگن دے دیٹ آرگن از کالڈ ایز ٹنگ دے تا ٹنگ ویلی شی دے دے کہ برمن سردا سافٹ پلیٹ ہارڈ پلیٹ تے
او دا هارد پليټ سره سافټ پليټ دی ٹھیک شو کته سو خیال کړی نو زمنګ پدې خله کې دنه کمنګ دا خله کولو کو وګورو نو دیسه کې یو ورکوټ شان دی کې اوټ گروث لایک سټراکچر بدر تخکاری یو ورکوټ یو اوټ گروث لایک سټراکچر بدر تخکاری دغه چې کم سټراکچر ته دیتا دته یو ویلا وای یو ویلا اٹ از کالڈ یو ویلا دې ته فلحال نه راځو دا به موږ بیا په فرینجیل سټیج کې ډسکس کوو اول موږ د دې ځای نه سټارټ اخلو لږ تکې سپوز موږ سره برین دی د برین چې کوم لاندینی حصه ده فور برین په دې فور برین کې موږ سره دلته کې میډیل اوبلونګیټ او پونس پریزنت دي نو زموږ چې کوم اړومبنی سټیج دی د سویلوینګ اړومبنی سټیج هغه سټیج دی چې په دې کې به د ټنګ کې موجود کم مسلز دي د دې مسلز به کنټریکشن او ریلیکسیشن کیږي د دې به کنټریکشن او ریلیکسیشن کیږي په ټنګ کې دوه قسمه له مسلز دي یو مسلز ته ایکسټرینزک مسلز وي یو بل ته انټرینزک مسلز وي یو ته ایکسټرینزک وي بل ته انټرینزک مسلز وي دلته کې د برین نه زمونږ چې کوم دا ریجن دے کم ریجن تا چی منگا اورل کیویٹی وایو نو دا برین نا دے اورل کیویٹی تا راغلی بی نرفز سپوز دا منگ سر نرفز دی دل تا کی راغلی بی نرف دل تا کی یو نرف دے دیٹ از کالڈ ایز دا سیونت نرف سیونت کرینیل نرف اوم نمبر کرینیل نرف دے سیونت کرینیل نرف سا کئی کلا چی دل تا کی بولس راو رسیگی بولس راو رسید نو زمنگا دا بولس چې کله دا نرف سینس کی او مونگا دا تیرول او غواړو مونگا دا تیرول او غواړو نو اوم د دې نرف پترو باندې دلته کې د ټنګ ته میسج راشي د ټنګ ته میسج راشي نو په فرست سټیج کې د ټنګ چې کوم دا اپر ریجن دی یعنی دا ټپ والا ریجن دی بهر اړخ چې کوم ریجن دی نو د دې ریجن کې چې کوم مسل دی د مسل سمنګ ایکسټرینزک مسلز وایو there is muscles called as extrinsic muscles اغه ته extrinsic muscles وای نو د ټنګ چې کوم دا extrinsic muscles دی دا کنټریکټ د کنټریکشن په نتیجه کې دا ټنګ څه کیږي د دې دا بهر لخت چې کوم پارت ته یا د دې دا ټپ چې دی نو اٹ مووز اپورډ دا بره حرکت کوي کله چې موږ خوراک کو او یو سیس تیرو نو زمونږ دا جبه چې کوم دا بره تالو پسې لګي دا ٹپ چھرے ٹپ والا ریجن چھرے دا برا تالو پسے لگی ٹھیک شو زمن تالو سر لگی نو دا چکم برا ریجن دے یعنی دا باہر تا ریجن دے دے اپورڈ مومنٹ او کی برا اڑخ تلاڑ شی with the help of contraction of extrinsic muscles the extrinsic muscles the contraction پا وجہ باندے چکم دل تکی دا دا بار پورشن دے یا دا ٹپ والا پورشن دے دا پا برا باندے حرکت او کی او دل تکی پا دی گرین کے زمنگا حاغا بولس تے کم بولس چی دل تکی پروت تے کم بولس چی منگا پخلا کی اڑاو راڑاو دا آغی منگا میسٹیکیشن کو میسٹیکیشن ہم کڑے دے گریننگ ہم کڑے دے چیونگ ہم کڑے دے اگا دل تکی پروت تے اس منگا وارو چی دا تیر کو نو دا تیرولو دا پارا اولنی دا مسلز کنٹریکٹ شو نو دا دی مسلز دا کنٹریکشن دا وجی نا ٹپ آف دا ٹنگ موف اپورڈ د ټنګ چې کوم دا ټپ ته دا چرته کې لاړه دا په بره لاړه ور سره د ټنګ په دې ریجن کې سم مسلز دي دټ مسلز از کالډ از انټرینزک مسلز اغه ته انټرینزک مسلز ویل شي دا انټرینزک مسلز اوم کنټریکټ شي کله چې دا انټرینزک مسلز کنټریکټ شي نو د ټنګ چې کوم بیکورډ ریجن دی دا بیکورډ ریجن ډاونورډ مومنٹ وکي بیکورډ ریجن ډاونورډ مومنٹ وکي نو یو اړختا چې کوم ٹپ تے آگے اپورڈ مومنٹ اوکا او کم چی بیس تے یا کم بیک ریجن دے آگے ڈاؤنورڈ مومنٹ اوکا نو دا دے پا وجہ یو سلوپ شانتے کی جوڑ شو او دا چی کم سلوپ تے نو دے زمنگ سر دا بولس پوشٹ اپ کچر تا دل دے کے فیرنگز تراوست دا بولس اے پوش اپ کچر تا فیرنگز تراوست نو کل چی دے فیرنگز تراو رسی گی نو دے زی کے من سر اورل سٹیج ختم شو او دا اورل سٹیج نباد با بیا فیرنگل سٹیج شروع شی نو زمنګ چې کوم اورل سټیج دی اورل سټیج هغه سټیج دی which is controlled by which is due to the contraction and relaxation of یا only contraction due to the contraction of extrinsic and intrinsic muscles of
टंग विच इज कंट्रोल बाय सो के कंट्रोल कई सेवंथ विच इज कंट्रोल बाय सेवंथ क्रेनियल नर्व सेवंथ क्रेनियल नर्व ये कंट्रोल कई नो द सेवंथ क्रेनियल नर्व पव जवान दे चे कम इंट्रिंसिक और एक्सट्रिंसिक मसल दीदी की कंट्रैक्शन और रिलैक्सेशन रावे उस द दे कंट्रैक्शन और रिलैक्सेशन नतीजा दादा चे कम मंग सरा एक्सट्रिंसिक मसल्स दी एक्सट्रिंसिक मसल्स नो एक्सट्रिंसिक मसल सो उकलन एक्सट्रिंसिक मसल द एक्सट्रिंसिक मसल्स कार दाओ चे दे द टंग चे कम टिप वाला पोर्शन दे द टिप ये चरत की मूव कर दे अपवर्ड मूव कर द दे कंट्रैक्शन पवजो बांधी सुशु द कंट्रैक्शन पवजो बांधे टिप ऑफ द टंग टिप ऑफ द टंग मूव अपवर्ड टिप ऑफ द टंग बरलाड आउकम ची इंट्रिंसिक मसल्स दी नो द इंट्रिंसिक मसल्स पवजो बांधी सीखेगी इंट्रिंसिक मसल बैक ऑफ द टंग Back of the tongue moves downward. Back of the tongue moves downward. No, she back of the tongue land de lada tip uchat show. This is slope create show. Aw the aage slope padar yaman de da che kam bolus te da bolus ra ukh pe dalo de ra ge dal te ki shata pharynx tara dan na show. De pharynx tara dan na show. Us pharynx tara dan na ki dalu na baad zaman sara wa next stage shuru ki gen that stage is the pharyngeal stage. Aage tamang the pharyngeal stage wa yu. Thik show second number stage de second that is the pharyngeal stage. पफेरिंजियल स्टेज किसे चल की कल जे द अगर राव रसीगी द बोलस राव रसीगी दल ते के जमंग दे थ्रोट द नो पदे थ्रोट के उस द पार द्रे लारी दी द पार द्रे लारी दी से पाग द्रे वाणो लारो बांधे बदीजी ओ दे बोलस त को पता नहीं लगी जिस पक्क मलारा बांधे जम दूसरा को सेंस निष्ठा लिविंग थिंग दे ना नॉन लिविंग थिंग दे नो दूसरा सेंस निष्ठा त पता नहीं लगी जिस पदे द्रे वाणो के पक्क मलारा बांधे जम हो कल चे दे दल तक राउ रसी दो दे फेरिंग्स था नो फेरिंग्स तरा रसी दे लुना बाद दे दे की ओ बल नर्व दे दल तक ओ बल नर्व दे अगर नर्व दे दैट इज द नाइंथ नर्व नाइंथ क्रेनियल नर्व चे कम नाइंथ क्रेनियल नर्व दे दे वदा बोलस सेंस की द बोलस पर सेंस की चे दे राउ रसी दे द अगर स्टेज दे चे द दे न बाद ब्या जमंग पखपल नवड़े वांदे कंट्रोल निष्ठा تر دخله کې چې تر سو پورې د زمنګ په کنټرول کې دا خو کله چې دلته کې راو رسیدا بس دا بیا انوالنټری شو په دې باندې بیا زمنګ هیڅ قسمه له کنټرول نشته نو ځکه موږ د فرینجل سټیج ته وایو دټ اټ از ا سټیج ویچ از انوالنټری انوالنټری سټیج انوالنټری سټیج دی په دې باندې زمنګ هیڅ قسمه له کنټرول نشته بس دې کې اوس د برین کار دی هر سبب برین کوي هر سبب پخپل باندې کیږي موږ پخپل باندې په خپل خواهش په مطابق اوس د دې ځین نه نوړې بار ته نشو راوي ا بیا له خبره ده چې خو په هغه ولټه ټایپ موږ وو کو بار ته رو باز په زور باندې رو باز خو داسې خو موږ نه کوو موږ مقصد خو دې چې دا زمنګ سټم اقتد نه لاړ شي کنه بار راوتل خو مقصد زمنګ نه دی نو دلته کې چې کم زمنګ دا سټیج دی دا انوالنټری دی یعنی دی به کنټرول کوي څوک دی به کنټرول کوي برین په خپل باندې وکیږي شروعات پکېږي د 9th نرو نه نائنت نرف دے نائن نرف سے چل گئی دے دا بولس سنس کچھ یہ ردل تکی خو اس بولس تر آگے خو بولس تا خو پتہ نیشتا چھے سبا پا کم لارا باندے زم نو زمنگ دا برین دا تا دو لارے بندی کی یو لار و تا کلو کی دا دا چھے کم خپل لار دا چھے دے پا کم لارا باندے زیاغا و تا کلو کی دا برین یہ بیا ڈاریک کئی چھے لکس دستا گواری دا قلار ند دستا دا لار دا نو یو لار منگ سر دا دا دے زے کی دا اوپننگ بدر تخکاری دے اوپننگ تمنگا وایو نیزل کیویٹی نیزل کیویٹی یو دا لار دا تک شوا دوئی مچے کم لار دا دا غبت صفا کما دا سیزونا نو دل تب منگا دیتا دو لاری نوری جوڑی کو یو چے کم لار دا نو یو دا لار دا دا کم چے دسی فنل لائک لار دا یو دا لار دا او درې مچ کملار دنو اغه دایره اوس دا بولسته دې پدې لار باندې تلشي دې پدې لار باندې تلشي دې پدې لار باندې تلشي د دو اوریجنل چې کملار دا اغه دا ریډ وال لار دا کم ته چې مونږ وایو ایسوفیگس
دا چې کم پایپ ته د پایپ ته ویلی شي ټریکیا او د ټریکیا د پاسه د فنل شیپ سټراکچر چې دیس از کالډ اس لارینکس د ته لارینکس وی نو د دې نوړای د پاره درې لارې دي دی و په دې لار باندې چې په دې لار باندې چې په دې لار باندې کو طریقہ به څنګه کیږي پروسس به څنګه کیږي دلته کې چې څنګه بولس راوړ سي د 9th نمبر نرف د سنس ک 9th نمبر نرف سنس ک چې دلته کې خو نوړای راغله اوس د 9th نرف په دې ځای کې یو بل نرف دی دیٹ از د 10th نرف دلته کې نرف د چې هغه ته موږ 10th نرف وایو یا دې نرف ته د ته ویګس نرف وایي It is called as vagus nerve. دے بس چلو کہ دے بدے vagus nerve لے میسیج ور کی. Vagus nerve لے میسیج ور کا. The vagus nerve براشی دا ٹولو نمبے. او دے با first of all دے زے کی چھے کم زمانگا soft palate تے soft palate پا stimulate کی. Soft palate یہ stimulate کا. نو دا soft palate پا دے با لک شانتے کی upward movement ہو کی. لک شانتی کی پا برا باندے لار شی او کلے چی برا لار شی نو دے زی که دل تکی زمانگا پا دے خلا کی دن ندا ورکوٹ آوٹ گروت شان لگی دلے دے چی خلا منگا کلو گو کنا نو دے زی که فار اگزامپل منگا دا واغشتا نو دے زی که کمنگا گرو نو دل تکی یو ورکوٹ شان آوٹ گروت لگی دلے دے یو ورکوٹ شان آوٹ گروت لگی دلے خلا کلو کی او گو رے دل تکی زان لگی کتلې خو نشه خو بیا بیا په دغه کې وګوره خپ شیشه کې به وګوره نو پته به درته ولګي چې دې ځکه کې موږ سره اوټ ګروت پریزنت ته نو دا چې کوم اوټ ګروت ته دې ته ویلی شي یو ویلا اټ از کالډ یو ویلا اف سافټ پلیټ دا یو ویلا دا دې اڑخت مومنٹ وکي نو کله چې دې دا دې اڑخت مومنٹ وکي نو دا دلته کې څه شي دا کوم چې نازل کیویټی دا نازل کیویټی کلوزډ کی نیزل کیویٹی بند کی نو یو لار د دې بولس ته پاره بند شوه یو لار بند شوه پاتې شوه دوه لارې یو دا لار دو یو دا لار ده او دا سیم ویګس نرف دی دا ویګس نرف دې دې کې زمنګ سره مسلز لګېدلې دي دلته کې مسلز دي هغه مسل سټیمولیټ کې او دا هغه مسل د کنټریکشن په وجه دا لارینکس والا پورشن چې کوم دی دا یو پورشن دا پورشن لکشان ته کې بر مومنٹ وکي لکشان دکی بر مومنٹ اوکی او دا مومنٹ سر سر دا ٹن چکم دا بیس تی دے بیس سر دل تکی یو لیڈ لائک سٹرکچر اٹیش تے یو لیڈ لائک سٹرکچر اٹیش تے دے لیڈ لائک سٹرکچر تا دے تیویلی شی ای پی گلوٹس ایٹ اس کالڈ ایس ای پی گلوٹک دا لیرنگ چکم دا اوپننگ دے اوپننگ تا گلوٹس وی او چونکہ دا گلوٹس دا پاس دے نو پا دے وجہ ورتا ای پی گلوٹس ویلی شی نو کله چې دا لینکس لک شانتی کې بر مومنٹ اوک نو دا بر مومنٹ سره سره دا اپیگلوٹس چې دی دا اپیگلوٹس د دې د پاسه را بند شي اپیگلوٹس د دې د پاسه را بند شي یعنی دا سی یو موږ سره سټرکچر دی دا سی سټرکچر دی د دې د پاسه د سلیټ پروت دی دا لیټ همیشه د پاره اوپن وي خدای خبره یاد لري چې دا به هر ټیم کولو وي دی به هر ټیم کولو وي ځکه موږ سا اخلو چې دی کولاو دی کله چې صرف موږ خوراک د خوراک په دوران کې به دې د سی بند شي کلوزډ وشي نو دا کولاو دے دا لیرنگز دے لیرنگز سر دل تلان دے ٹریکیا لگے دلے دا کل چی نوڑے را اورسی دا فیرنگز دا نو ویگس نرف بدا دن گیر چا پیر مسلز دی اگا مسلز لبا میسیج ور کی دا با کنٹریک شی چی مسلز کنٹریک شی نو دل دے کی بدا فیرنگز لکشان دے کی برا مومنٹ ہوگی لکشان دے برا مومنٹ ہوگی دا اپیگلوٹس پا پی دا پاس کی خو دلی شی دا لارم و تا بندش دوان لاری و تا بندش وی ٹک شو دا لارم بندش و دا لارم بندش و پاتش و صرف او صرف دا یو لارا صرف او صرف یو لار پاتې شو دیٹ از کالڈ د ایسوفیگس نو زمنګ چې کم دا بولس ته دا بولس بدل دیږي ایسوفیگس ترانه نوځي خو دې ایسوفیگس ترانه نو تل به هم د برین نه کنټرول کیږي ځکه به کنټرول کیږي چې دلته کې پدې ایسوفیگس پدې سٹارټ کې دلته کې مسلز دي اینڈ دیٹ مسلز از کالڈ از دلته به دا ایسوفیگس لګ ځان نه جوړ کو سپوز دا موږ سره ایسوفیگس ته نو پدې ایسوفیگس کې پا برا ریجن کی سرکولر مسلز دی برا ریجن کی دل تکی مسلز دی that muscles is called as upper esophageal sphincter sphincter valve توی دا دا وال کار ورکی نو دا مسل طول او رزوش پا دا پا contracted form کیوی دے پا کنٹریکٹڈ فارم کی ہوئی چو کنٹریکٹ ویدہ سیدھا کلوز ہوئی صرف او صرف کلاوی گی علا کلچ دل تکے فیرنگز تا سرا ہو رسی گی فیرنگز تا نوڑے رہا ہو رسی گی
فیرنگس د بولس را ورسیږي او سویلوینګ کیږي نو د سویلوینګ په دوران کې دا صرف لږ شاندې کې ریلیکس شي. کله چې دا ریلیکس شي نو د ریلیکس کېدلو نه بعد چې کوم زمونږ هغه بولس دی نو بولس څه دی بولس دلته کې را انټر شي بولس را انټر شي دینه غیر چاپېره دلته کې سموت مسلس پرزینټ دي یاد لرئ په ایسوفیگس کې سموت مسلس موجود دي ښه سکیلیټن مسلس پکې لږ ډېر هم شته خو هغه سایټ ته نه ځو بیا به ډېر زیات مشکل شي خو دومره یاد لرئ چې په دې کې سموت مسلس پرزینټ دي په ایسوفیگس کې نو د سموت مسل الټرنیټلی ریلیکس کیږي بیا کنټریکټ کیږي ریلیکس کیږي بیا کنټریکټ کیږي ټول مسلس په کنټریکټډ فارم کې دي د ټول مسلس په کنټریکټډ فارم کې دي خو چې کله بولس را ورسېد دې ځای ته بولس راغی سپوز فار اگزامپل دلته بولس را ورسېد نو دا کنټریکټ دی د دې ځای کې چې کوم مسلس دي دا مسلس به اوس ریلیکس شي نو کله چې ریلیکس شي دا به ایکسپینډ شي کولاو به شي چې ایکسپینډ شو نو دلته دې بولس ته لاره ملاو شوه چې لاره وته ملاو شوه بولس راغی دې ځای ته چې کله دې ځای ته راغی او د دې ځای نه بیا دلته کې راکوزیږي نو دې ځای ته راکوزېدل به اله کیږي چې کله دې ځای کې مسل سي دا مسل ریلیکس شي نو څنګه چې دا مسل ریلیکس شي دا برني مسل به واپس پل ځای لاړ شي واپس په کنټریکټ شي برني مسل واپس کنټریکټ شو بولس دلته کې راغی نو الټرنیټ لیوري سمرم چې زمنګ سره ایسوفیگس دی سمرم چې ایسوفیگس دی ایسوفیگس په کنټریکټ کیږي ریلیکس کیږي کنټریکټ کیږي ریلیکس کیږي او زمنګ چې کم اغا خوراک دی نو اغا خوراک په ایټ د اینډ چرته کې ورسی سټمک ته ورسیږي ایټ د اینډ باندې سټمک ته رسیږي نو یو واپس راځو او د فیرنکس والا ریجن ته منګه وی چې دا څه شی دی انوالنټری سټیج دی اغا سټیج دی چې منګه په خپل باندې نشو کنټرول کول منګه په خپل خواہش مطابق نہ کنٹرول کو دا برین نہ بخپل باندې کنٹرول کیږي نو را منگا فیرنجل سٹیج تا انوالنٹری سٹیج دے چې اگې کې من سره سې کیږي انوالو مومنٹ اف بولس دا بولس مومنٹ پکې کیږي فرام فیرنکس ٹو ایسوفیگس دا فیرنکس نبا ایسوفیگس ته سکیږي مومنٹ پکیږي دا چا مومنٹ پکیږي دا بولس څنګه پکیږي نو کنټرول کیږي ودا نائنت نر پترو باندې بولس پسې کیږي بولس از سینسڈ بائے نائنت کرینیل نرو وچ سٹیمولیٹ ویگس نرو سٹیمولیٹس ویگس نرو نائن کرینیل نرو سینسنگ او کو ویگس نرو دے سٹیمولیٹ کو دا ویگس نرو دا سیمولیشن نواد بسی کی گی درے پروسیسز بکی گی درے فینومینا بکی گی لومنی چی کما فینومینا دا فرسٹ سٹیپ بسی کی گی لومنی سٹیپ پدا کی گی چی دا ویگس نرو با سافٹ پیلیٹ سٹیمولیٹ کی سافٹ پیلیٹ مووز سافٹ پیلیٹ مووز اپورڈ سافٹ پلیٹ پبر باندې لاړ اینڈ یوویلا آف سافٹ پلیٹ کورز دی نیزل کیویٹی یوویلا پبر باندې لاړ نیزل کیویٹی اسو کا کور ایک نو اوس زمنګ چې کم خوراک ته دا په نیزل کیویٹی باندې نه روزي پپو زبان دی نه روزي باج نیم ټایم کې اکثر منګه ڈرنکس کو کنا سو اوبس کو یا شربت وغیرہ سکو امنګ باندې ډیر تا دی او سم خرپارم په جوړ کړي نو اکثر زمنګ په دې پو زبان دی راوېږي ولې راوېږي په پو زبان دی ریزن دا دی چې الټ کې زمنګ برین کمپلیټلی کوارډینیشن نه کړ برین کمپلیٹلی کوارڈینیشن نک د بده رستو د لاس زبنګ چې کومغه اوبدی یا اگر ډرینک تنو غ زبنګ په پوز باندې راغی زګه چې سنگ د فیرنگس ته راغی نو دته کې برین کمپلیټ کوارډینیشن نه دکري یو ویلا په بر نه دته لیدا لار وته کولاو دا چې لار وته کولاو د نو په دې لار باندې غ اوبشي کمی دي زبنګ راو به دلې ټیک شو دغه شان د کې دویم نمبر کار سی کیږي نو دویم نمبر کار دلته کې کیږي چې کم لیرنگز ته نو لیرنگز لک شان د کې په بر لاړ شي پی ګلوټکس پر بنچ لیرنگز لک شان د کې په بر لاړ شي لیرنگز moves upward and is covered by epiglottis
and is covered by epiglottis. Epiglottis ye covered ki nodal te kidal aram bandshi us de de kim che kala de pradi khairatun pas te li kana awal te kidal pa zor zor bande nwade war mande up teze sara khurak ke che raz de riziati urji ukhrama no aksar ki aga de kim zamunga da brain ya coordination hone ki कंप्लीट कोऑर्डिनेशन होने की नो कल से कंप्लीट कोऑर्डिनेशन होने की नो जमंग दे एसोफेगस से कल दा खुराक कर रसीगी नो दे जे के बे पखल को बांधी इट क्यों लगी इट की पीऊ लगी नो से कल पे इट क्यों लगी वो यार वो चायात कड़े नो खलक दम रोजगार नहीं दीचे ता याद आई खुदा दस्ता द बदे रस्तो बगा नतीजे द चे दागे पवज माने पता बांधी इट की वो लगी एदन इट की वो लगी जक लगी से यो खुदे जे के जमंग चे कम एसोफेगस ते एसोफेगस कंप्लीटली कोऑर्डिनेट नशो यो बल तरीका कीगी यो बल कार किएगी चे कल पतेजे सरमंग दा खुराक कव कना या उब पतेजे सरसकु नो अक्सर राबांदी टुखे हो लगी वोले राबांदी टुखे लगी द अगी रीजन दे रीजन दा दे चे वे गस नर्व द एपिग्लोटिस कंप्लीटली कोऑर्डिनेट न कता तेजे सर खुराक को लो पतेज तेज माने दे खुराक कव नो कल जे दे पतेज तेज माने खुराक कव नो द अगी पवज द एपिग्लोटिस कंप्लीटली बंद शवे न दे कंप्लीटली न दे बंद शवे नो द अगी पवज वरकोटे शांति पार्टिकल दे लेरिंग्स तने नवत उस दावर कोडे पार्टिकल लेरिंग्स तन नवतल जमंग द पारा खतरनाक दी दे लंग्स तर सवल ने दी पकार द गजे के उस अल्लाह पाक यो बल फिनोमेना पैदा करे ना फिनोमेना सद चि सिंगा द लेरिंग्स द पार्टिकल न नवत नो जमंग लंग्स के चे कम नर्व दी दे सेंस क चे बर न मंग ल यो खतरनाक सी जरा रवान ने नो ब्रेन वाला मैसेज वर्क लंग्स ना चे तसे चलो का त तेजे सारा चे पता कि नन कम एयर मौजूद दे दा एयर तेजे सारा बार तपरेग दा نو دا لنگس تیزے سر ایر بار تا پریگ دی نو منگا اوٹو کی گو نو پا دے کے دن نا کد دے دے کے چرت یو پارٹیکل موجودی نو آگا پارٹیکل دے نا بار تا راو ویستلیش دا پارٹیکل دے نا بار تا راو ویستلیشی ٹک شو نو دے دے کے زمنگا چے کم دا برین دے نو برین گوری پا کوارڈینیشن کے دیر غٹ رول ادا کئی نوٹ آنلی ان دس فیس دا دین علاوہ چے کم دے نو دا برین پا हर किस्म डाइजेशन की यो कंप्लीट रोल अदा की पर फीडिंग प्रोसेस की यो कंप्लीट रोल अदा की कदा चिदा मोर बचोल पे वर कई गना नो दगे पयो के उम च कम एंटीबॉडीज दियो कम प्रोटीन्स मौजूद दे नो दगा प्रॉपर प्रोटीन रसद द पारा उम द ब्रेन यो खास रोल अदा की کله چې موږ خوراک کو او د خوراک په دوران کې موویز ګورو د خوراک په دوران کې خبرې کو د خوراک په دوران کې چغې سوري وکړو نو عموما موږ ته دا مسلې بیا راځي منګه تا د برین چې کوم هغه کمپلیټ کوارډینیشن دی هغه نه کیږي نو کله چې ته خبرې کوي کنه او خبرو دوران کې دا خوراکو کې کینو اکثر د بیا د خېټې مسله هم راځي د معدې مسله هم درته راځي ځکه درته مسله راځي چې برین دی کمپلیټلی کوارډینیشن نه دی کړی نو دغه رنګ کله چې دا مور دی خپل بچی له پی ور کوي دغه دوران کې دا اوم کنسنټریشن سره ور نه کی نو سبا موریانې موبایل کې لګی آئی ٹک ٹاک ځان د جوړې کنه نو اگر ٹک ٹاک وغیرہ چې کله دا جوړې یو سره د خپل ماشوم ته خوراک مور کوي نو بیا د دې چې کم ماشوم دی هغه ماشوم پورا ډایجیشن نه کیږي او چې ډایجیشن نه کیږي د دې پورا گروت بیا نه کیږي پورا گروت بیا نه کیږي نو مور لدا پکار دي چې کله دا د خپل ماشوم له پي ور کوي نو چې دا پورا په کنسنټریشن کې आवाज یو خالی کمره کې پورا کنسنټریشن کې ولا ور کوي چې برین کمپلیټلی کوارډینیشن کوي چې کمپلیټلی کوارډینیشن کوي او سمرم چې پروټین دی هغه ټول دی ماشوم تر سي نو دغه څه چې کوم امور د چې کمپلیټ کوارډینیشن کې خپل بچی د پي ور کوي او کله د زوی بیا راغټ شي نو بیا خلکو ته وي ويره کده مور پي د سکرین را میدان تش نو دا بیا ال وی چې کله مور ول صحیح کوارډینیشن سره پي ور کړي کنه ټیک ټاک یې جوړ کړي نو بیا هغه چې کوم دی نو هغه بیا خوار د جنگ کول وی نه د ګرځېدو وی هغه بیا د هیڅ تکشوا نو دا کوارڈینیشن چې دا ډیر زیات امپورټنٹ دی ډیر زیات ضروری دی ان کیس اف ایوری پروسس په هر یو پروسس کې زمونږ په باډي کې چې هر قسمه دا پروسس کېږي نو په ټولو پروسس کې کوارڈینیشن ډیر زیات ضروری دی تکشوا نیکسٹ لارنکس لاړو ایپیگلاتس ایپیگلاتس کور کا واحد لار کم پادشوا ایسوفیگس پادشوا نو دا اونلی پاث لیفٹ از ایسوفیگس نو بولس پوزیشن کوي بولس موو انټو ایسوفیگس بولس لاڑو ایسوفیگس تھا دا سپ ذریعہ بائے ریلیکسیشن آف اپر ایسوفیجیل سپنچر بائے ریلیکسیشن آف اپر ایسوفیجیل سپنچر چکم دا والف لگے دلے دے دا والف
ریلیکس شو او د دې ریلیکسیشن په وجه باندې بولس چرته کې لاړ بولس راغی او دلته کې د ایسوفیگس ته پور اوټ شو کله چې بولس ایسوفیگس ته راورسید د دې نه بعد دریم نمبر سټیج شروع کیږي اینڈ دیٹ از د ایسوفیجیل سټیج هغه سټیج د مونږ ایسوفیجیل سټیج وایو لاسټ سټیج دی د لاسټ سټیج کالډ از ایسوفیجیل سټیج لکیږي چې کله شروعاتي الکیږي چې کله بولس ایسوفیگس تراش بولس په ایسوفیگس ترازی بای اټونومیک پیراسیټالیسس اف فیرنگس په فیرنگس کې هم پیراسیټالیسس کیږي په فیرنگس کې هم پیراسیټالیسس کیږي نو دا هغه پیراسیټالیسس په وجه باندې چې کم بولس ته نو بولس پراشي چرتا بولس مووز ټو ایسوفیگس ایسوفیگس بائے اٹونومک اٹونومک مینس انوولنٹری اٹونومک پیراسیٹالیسس آف فیرنگس دا فیرنگس اٹونومک پیراسیٹالیسس پر وجہ بعد میں بولس راغے چرتا ایسوفیگس تراغے اس کلا چھ ایسوفیگس تراغے نو ایسوفیگس کے پریزنٹ دیسے چھ سموت مسلز ایسوفیگس کے سموت مسلز پریزنٹ تھی سموت مسلز با الٹرنیٹیولی دا دی چی سمرم ایریا دا دا دی سموت مسل ایچ ایریا آف سموت مسل ایچ ایریا آف سموت مسلز ریلیکسز دا با ریلیکس کی گی ہر یو ایریا با ریلیکس کی گی اینڈ آفٹر ریلیکسیشن چی کلا ریلیکس کی گی دا ریلیکسیشن نباد با ڈاریک دوبارہ پخپل آباد نی کنٹریکٹ کی گی واپس چکل دا کنٹریکٹ کی گی نو دوبارہ کنٹریکشن پہ نتیجہ کی دل تکی بولس پروت دے نو چی دا پیرا کنٹریکشن نو دا بولس پا موف کی یعنی دا دیدے سی طریقہ ہی کار دے چی سپوز فار اگزامپل منگ سرا دا ایسوفیگس دے ایسوفیگس دے نو فرسٹ آف آل چکل دے جے تا خوراک را رسی گے نو دا ایریا بہتا دے سی ایکسپینڈ شی دا ایریا بہتا دے سی ایکسپینڈ شی نو چی کل ایکسپینڈ شی ڈائریکٹ دا ایکسپینڈ کیے دو نا بعد ریلیکس کیے دو نا بعد با واپس کنٹریکٹ شی چی سنگ کنٹریکٹ شی نو دا دے دا کنٹریکشن سر با دا ایریا ایکسپینڈ شی دا با ریلیکس شی چی دا ریلیکس شی دا خوراک چی دے دا با زمنگ چی کم سٹمک والا ریجن دے سٹمک ریجن تا با کنورٹ کی گی دی مومنٹ تا پیراسیٹالیسز ہوئی دا الٹرنیٹ کنٹریکشن اینڈ ریلیکسیشن اس کا آف سموت مسل اس کال پیراسیٹالیسز دے تا منگا پیراسیٹالیسز وائیو نو مسلز ریلیکس شو دا مسلز ریلیکس کی دو نواد سپیس کریئٹ شو ایریا کریئٹ شو چی ایریا کریئٹ شو نو دا ایریا تا بولس مووز فارورڈ بولس چرتا کے لاڑا مخ کے لاڑا بولس موو فارورڈ اینڈ دین ریلیکس کانٹریکٹس اگین اینڈ دین کانٹریکٹس اگین دوبارہ سے شو دوبارہ بدا کانٹریکٹ کی گی نو دا دوبارہ کانٹریکشن نتیجہ سدا دوبارہ کانٹریکشن نتیجہ دا ٹو پش دا بولس ٹو پش دا بولس بولس لبا سور کئی بولس لبا دی کور کئی آخر تا یو بل مسل لگی دلی وی دقی مسل تویلی شی لور ایسوفیجیل سپنکچر لور ایسوفیجیل سپنکچر دا لور ایسوفیجیل سپنکچر ریلیکس شی لاسٹ کسی چل کی گی لور ایسوفیجیل سپنکچر ریلیکسز سپنکچر ریلیکسز اینڈ move the bolus toward the stomach bolus chart ke laad stomach ta laad stomach ta